علیہ السلام ان تمام آزمائش سے پورے اترے۔ قال انی جاعلک للناس اماما، تو اللہ رب العالمین نے فرمایا اے میرے ابراہیم میں تانوں لوگاں دے واسطے امام بنا دیتا ہے۔ قال ومن ذریتی، عرض کیتی ابراہیم علیہ السلام نے اللہ میری اولاد نو بھی۔ قال لا ينال عهد الظالمین، فرمایا ابراہیم ہاں تواڈی اولاد دے وچوں جیڑا ظالم ہوئے گا او دے نال میرا کوئی او دے واسطے عہد نہیں۔ واجب الاحترام سامعین محترم، جناب حضرت ابراہیم علیہ السلام دی سیرت پاک دا اس خطبہ جمعہ دے اندر آغاز کرنا چاہنا۔ جناب سیدنا ابراہیم علیہ السلام ایسی عظیم ہستی نے کہ اللہ رب العالمین فرماندے نے کہ اساں ابراہیم علیہ السلام نو جن جن معاملات دے اندر بھی آزمایا تو حضرت ابراہیم علیہ السلام ان سارے معاملات ان سارے امتحانات دے وچوں پورے دے پورے کامیاب ہو گئے۔ پھر اساں کیا کہ اے ابراہیم اساں تانوں لوگاں واسطے پیشوا بنا دیتا ہے، لوگاں واسطے امام بنا دیتا ہے۔ اے ابراہیم علیہ السلام دا مقام عظمت شان ہے کہ دیکھو جناب ابراہیم علیہ السلام بت شکن نے، بتاں نو توڑن والے نے، لیکن جڑے بتاں دے پجاری وہ بھی کہندے سن اسی ابراہیمی ہاں، ساڈا تعلق ابراہیم علیہ السلام دا۔ یہودی کہندے نے کہ اسی ابراہیمی ہاں، عیسائی کہندے نے اسی ابراہیمی ہاں، کہ یہودی کہندے نے ابراہیم علیہ السلام ساڈے نے اسی انہاں دے منن والے ہاں، عیسائی کہندے نے کہ ابراہیم علیہ السلام نال ساڈا تعلق ہے اسی انہاں دے منن والے ہاں۔ اہل اسلام یہ دعویٰ کرتے ہیں کہ اسی ابراہیمی ہاں، ساڈا ابراہیم علیہ السلام نال تعلق ہے اسی ابراہیم علیہ السلام دے منن والے ہاں۔ اے عظمت اے شان اے مقام حضرت ابراہیم علیہ السلام نو رب العالمین نے عطا فرمایا۔ ہم مائک گلے نو کہہ رہے کہ تھوڑی سی بات کھول کے لکھو تو نہیں تو دوسرا مائک سچ کرو۔ تو جناب ابراہیم علیہ السلام نے اللہ دی توحید کی خاطر اپنے باپ کی ناراضگی نو نہیں دیکھیا، اللہ دی توحید کی خاطر اپنی قوم کی ناراضگی کی پرواہ نہیں کی تھی، اللہ دی توحید کی خاطر وقت دے حکمران دی ناراضگی کی پرواہ نہیں کی تھی، اللہ دی توحید کی خاطر اپنا وطن قربان کر دیتا ہے، وطن دی قربانی پیش کر دیتی ہے، پرواہ نہیں کی تھی۔
تو اللہ رب العالمین نے فرمایا کہ اے ابراہیم اسی تانوں لوگاں دے واسطے پیشوا بنا دیتا ہے۔ آئیے ذرا غور کرنا، جناب حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام کن حالات دے اندر پیدا ہوئے اور کن حالات دے اندر جوانیاں دے اندر چلے گئے کہ جس وقت لوگ اللہ نو چھڈ کے ستاریاں دی پہ پوجا کرتے ہیں، کوئی چند دی پوجا پیا کردا ہے، کوئی سورج دی پوجا پیا کردا ہے، اور جس رب نے پیدا کیتا ہے اس رب نو چھڈ کے تے اپنے حکمران نو رب کہہ رہے ہیں، اور نمرود نے رب ہون دا دعویٰ کیتا ہے۔ تے جناب خلیل اللہ علیہ السلام ان حالات دے اندر اس دنیا دے اتے جلوہ گر ہوئے تو حضرت ابراہیم علیہ السلام جس وقت جوانیاں دے اندر قدم رکھیا، اللہ رب العالمین فرماندے نے اذ قال له رب اسلم قال اسلمت لرب العالمین۔ اللہ فرماندے نے اے ابراہیم اپنے آپ اپنے رب دا تابع دار کر لو، اپنے رب دے حکماں دے اتے اپنے آپ جکا لو۔ ابراہیم اسلم، اپنے آپ جکا لو۔ ابراہیم عرض کر دے نے قال اسلمت لرب العالمین، میں اپنے آپ رب العالمین دے تابع کر لیا، میں اپنے آپ رب العالمین دا فرما بردار بنا لیا۔ اے ابراہیم اسلم، اللہ دی اسلم تو من لیا۔ ابراہیم پھر کم ایک کر دے جے رب جے کی آرڈر دے کی حکم ہے۔ فرمایا ابراہیم تیرا باپ او دے سامنے میری توحید دا اعلان کر دے، اور باپ قوم ہے جیڑا بتاں دی پوجا پس پاٹ کردا ہے، بتاں دی عبادت بھی کردا تے بت بناندا بھی ہے، بت تراش بھی ہے، اور بت بنا کے تے بتاں نو پوجدا ہے۔ ہائے اللہ میری توبہ کیسیاں تباہیاں دا دور ہے کہ لوگ اپنے ہتھیں اپنے رباں دی قیمت دے کے اپنے رباں نو خرید کے تے انہاں دی پوجا کردے نے۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو اپنے سامنے بٹھا لیندے ہیں، اور قرآن دا سپارہ 16 اور سورت دا نام سورہ مریم ہے۔ اللہ فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ اس کتاب دے اندر ابراہیم علیہ السلام دا ذکر کرو جڑے اللہ دے بڑے صدیق سچے نبی سن۔ اذ قال لأبيه يا أبتي لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ حضرت ابراہیم علیہ السلام اپنے مشرک باپ نو اپنے سامنے بٹھایا تے آندے نے ابا جی اللہ نو چھڈ کے جنہاں دی تسی پوجا کردے ہو، ابا جی اللہ نو چھڈ کے جنہاں دے سامنے تسی جھکدے ہو، اللہ نو چھڈ کے جنہاں دے سامنے سجدے کردے ہو، اللہ نو چھڈ کے جنہاں دے کولوں تیاں پتر منگدے ہو، اللہ نو چھڈ کے جنہاں دے کولوں تسی
رزق دے خزانے منگدے ہو ابا جی رب نو چھڈ کے جنہاں دے درباراں تے جا کے تسی جھکدے ہو تے نظر و نیازاں دیندے ہو تے ابا جی جنہاں دے جا کے اگے ہاتھ چکدے ہو جنہاں دے اگے جا کے دعاواں کردے ہو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا خدا دی قسمیں ویکھو کیسی پختہ دلیل ہے تے کیسے سوال نے فرماندے نے ابا جی جنہاں دے سامنے جا کے تسی اپنے ہاڑے پاندے ہو ابا جی جنہاں نو جا کے تسی اپنی مشکلاں دے وقت پکار دے ہو ابا جی جنہاں نو جا کے تسی اپنی حاجتاں دے واسطے پکار دے ہو ابا جی جنہاں نو جا کے اپنی ضرورتاں دے واسطے تسی پکار دے ہو ابا جی رب نو چھڈ کے جنہاں دے سامنے تسی ہاڑے کر دے ہو ما لا یسمع ولا یبصر ابا جی جدو تسی جا کے انہاں دے سامنے ہاڑے کر دے ہو ابا جی تواڈیاں او پکاراں نو نہیں جے سن سکدے ابا جی تواڈیاں دعاواں نو او نہیں جے سن دے جدو سن نہیں سکدے تے قبول کیویں کر سکدے نے ما لا یسمع ولا یبصر ابا جی جنہاں دے جا کے تے تسی خانقاہاں تے جھکدے ہو جنہاں دے جا کے درباراں تے تسی جا کے اپنیاں منتاں مندے ہو ابا جی تواڈیاں او آوازاں تے تواڈیاں گلاں نو تواڈیاں دعاواں تے تواڈیاں پکاراں نو او نہیں جے سن سکدے ابا جی جدوں سن نہیں سکدے ما لا یسمع ولا یبصر ابا جی نہ تواڈیاں سن سکدے نے نہ تانوں آیاں نو او ویکھ سکدے نے کہ آئیو کی لے کے آئیو بکرے لے کے آئیو چھترے لے کے آئیو حلوے لے کے آئیو کھیراں لے کے آئیو بریانی دیا دیگاں لے کے آئیو تواڈیاں او کوئی آیاں نو دیکھ نہیں دے سکدے ما لا یسمع ولا یبصر ابا جی نہ تواڈیاں سن سکدے نے ابا جی اپنے درباراں دے اوتے آیاں نو توانوں ویکھ وی نہیں دے سکدے ولا یغنی عنک شیئا ابا جی توانوں کسے قسم دا نفع نہیں جے دے سکدے ابا جی جے بیمار ہو جو توانوں صحت نہیں جے دے سکدے ابا جی توانوں مال و دولت نہیں جے دے سکدے تواڈیاں حاجتاں پوریاں نہیں جے کر سکدے توانوں اولاداں نہیں جے دے سکدے توانوں رزق نہیں جے دے سکدے ولا یغنی عنک شیئا رب دا قرآن دے رب دا قرآن دے میں رب دا واسطہ دے کے کہاں گا کہ رب دے قرآن نو پڑھیا کر تے ترجمہ پڑھ کے رب دے قرآن تے غور کریا کر ویکھ لے نبی ابراہیم علیہ السلام اپنے باپ نو سمجھا رہے نے کہ ابا جی ولا یغنی عنک شیئا ابا جی تانوں کسے قسم دا نفع نہیں جے دے سکدے یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اهدک صراطا سویا میرے ابا جی میں علم دے نال تواڈے کول آیا وا ابا جی میں علم دی تواڈے نال گل کرن لگا وا جنوں اسی آنے نا پڑھی لکھی تواڈے نال گل کرنی ہے ابا جی میرے کول علم ہے تے میں اس علم دے نال تواڈے نال گل کر لیا وا ما علم یاتک فتبعنی اهدک صراطا سویا ابا جی تسی میریاں فرما بردار کر لو ابا جی تسی سیدھے رستے دے اوتے چل پو گے تے ہن پیو نو نال نال کی کہہ رہے نے یا عبد لا تعبد الشیطان یا قرآن دے الفاظ سے غور کرنا یا ابت لا تعبد الشیطان
ان الشیطان کان للرحمن عصیا۔ ابا جی تسی شیطان دی عبادت کیوں کر دے جے؟ ہن سوال یہ پیدا ہوندا ہے کہ وہ عبادت تے بتاں دی کردے سن، شیطان دی عبادت کیوں کیا گیا ہے کہ جیڑا رب نو چھڈ کے شیطان دے آکھے لگ کے کوئی کسے بت دے پوجا کردا تے شیطان دے پوجا کردا، جا کے کوئی کسے قبر دے اتے سجدہ کردا او شیطان دی عبادت کردا، جا کے کوئی کسے دربار دے اتے رکوع کردا او شیطان دی عبادت کردا، جیڑا جا کے رب نو چھڈ کے رب دے کسے شریک دے در در تے جا کے ٹھوکراں کھاندا او در اثر رب نو چھڈ کے شیطان دی عبادت کردا۔ ان الشیطان کان للرحمن عصیا۔ ابا جی تسی رحمان نو چھڈ کے تے شیطان دی عبادت پہ کر دے جے، شیطان تے اوے جیڑا رحمان دا دشمن ہے۔ یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ ابا جی مینوں ڈر لگدا ہے اگر تسی اپنے ایسے عقیدے دے اتے رہ تے تانوں اللہ دا عذاب نہ پکڑ لوے۔ ابا جی اللہ دا عذاب تانوں آ کے نہ گرفتار کر لوے تے ہن چاہیدا تے اے سی نا کہ علم دی گل سنیے کہ ابراہیم علیہ السلام نے جو سوال کیتے نے کہ ابا جی جنہاں نوں تسی پکار دے ہو تہاڈی پکار نہیں سندے، جنہاں نوں تسی جا کے تے نظر و نیازاں پیش کردے ہو تانوں آیا نوں نہیں دیکھدے، تانوں جھکیا نوں نہیں دیکھ سکدے، ابا جی تانوں نفع نقصان نہیں دے سکدے تے ہن چاہیدا سی نا او دی دلیل گل دے نال دلیل نال دیندے، گل دلیل نال کردے تے آندے کی ہے قال الراغب ان آلہتی یا ابراہیم یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک وہجرنی ملیا۔ حضرت ابراہیم علیہ السلام دا باپ آندا ہے ابراہیم تو مینوں میرے بتاں تو دور کرنا ہے، تو مینوں میرے رباں تو دور کرنا۔ ربا بتاں نو کی کہہ رہا ان آلہتی ان آلہتی آندے نے نا جناب تسی رب دے قرآن جتنے بھی الہ دا لفظ آندا ہے تے تسی او دے بتاں دے اوتے تے درباراں دے اوتے انہاں آیتاں نو فٹ کر دیو۔ آ ویکھ لو ابراہیم دا باپ کی کہہ رہا ان آلہتی ان آلہتی یا ابراہیم، اے ابراہیم تو مینوں میرے معبوداں تو دور کرن دیاں پیا کوشش کرنا، تو میرے رباں تو مینوں دور پیا کرنا۔ تے گل سن لے اگر تو اپنی اس دعوت تو باز نہ آیا، اگر تو اپنی اس گل تو باز نہ آیا لئن لم تنتہی لأرجمنک وہجرنی ملیا۔ ابراہیم میں تینوں پتھر مار مار کے رجم کر دیواں گا، ابراہیم میں تینوں پتھر مار مار کے رجم کر دیواں گا۔ تے حضرت ابراہیم علیہ السلام دے عظمت کو میں قربان جاواں، دیکھو حضرت ابراہیم نے 4 مرتبہ کہا یا آباتی یا آباتی، میرے ابا جی میرے ابا جی۔ تے باپ دا اگوں ریئیکشن کی ہے، ابا کہہ رہا کہ ابراہیم اگر تو باپ نہیں آئے گا میں تینوں پتھر مار مار کے رجم کر دیواں گا۔ ابراہیم ہے بھی حق تے نے ہے بھی سچے نے، پر باپ کی سختی نو ویکھ کے سختی دا جواب سختی نال نہیں دیتا۔ حضرت ابراہیم علیہ السلام نے باپ کی سختی دے نال سختی نال نہیں پیش آئے، اے نہیں آکھے ابا جی تسی مارو گے تے میں بھی ماراں گا، میں ہن تانوں پتہ نہیں جوانیاں دی منزلاں دے اندر تہاڈا میرا جوڑ کھادا ہے۔ نا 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 نا، ابراہیم علیہ السلام نے اپنے باپ دے سامنے کھڑے نے تے آندے کیویں قال سلام علیک
ابا جی میں تواڈے واسطے اپنے رب دے کولوں سلامتی دی دعا کر دینا وا۔ ابا جی اچھا ٹھیک ہے، رب تمہیں سلامت رکھے، رب تمہیں خوش تے آباد رکھے۔ خدا دی قسم اللہ رب العالمین نے جناب ابراہیم علیہ السلام دا نمونہ پیش کر کے آپ نے اللہ رب العالمین نے اپنے نبی دے امت دیاں رہنمائیاں فرما دیتیاں۔ نوجوان ویکھ لے ابراہیم علیہ السلام کی فرما رہے نے سلام علیک سلام علیک سأستغفر لك ربي إنه كان بي حفيا۔ ابا جی میں تواڈے واسطے اپنے رب دے کولوں سلامتی دے دعا کرنا۔ ابا جی رب تمہیں سلامت رکھے، خوش تے آباد رکھے، تے ابا جی میں تواڈے واسطے اپنے رب دے کولوں دعا کرنا رب تمہیں معاف کر دے، اللہ تمہیں بخش دے۔ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے باپ دے سامنے اے دعوت رکھے۔ اللہ رب العالمین نے کہ فرمایا غور کر دے جانا اذ قال له رب اسلم قال اسلمت لرب العالمین۔ اللہ فرماندے نے ابراہیم اپنے آپ نو جھکا دو، اللہ جی جھکا دیتا ہے۔ اللہ جی تو اڈے اس حکم دا پہلا نتیجہ اے نکلے ہے تساں آکھیا کہ باپ نو جا کے تبلیغ کر دے۔ اللہ جی میں باپ نو تبلیغ کر دیتے، اللہ جی باپ ناراض ہو گیا، فرمایا ابراہیم کوئی پرواہ نہیں، اسلم ابراہیم تابع دار بن جا۔ اللہ جی ہن کی حکم ہے، فرمایا ابراہیم جا کے اپنی قوم نو واز کر دے۔ حضرت ابراہیم علیہ السلام اپنی قوم دے اندر جاندے ہیں اور قرآن دا سپارہ 7واں نکل آیا تے سورت دا نام سورہ انعام ہے۔ اللہ فرماندے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ۔ حضرت ابراہیم اپنے باپ آزر نو کہن لگے ابا جی جنہ نو رب تو علاوہ جنہ بھی تسی پہ پوجا کر دے ہو، جنہ بتا نو تسی پہ پوج دے ہو، تے میں ویکھنا وا تسی تے تہاڈی قوم کھلی گمراہی دے اندر ہے۔ وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ۔ فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَأَىٰ كَوْكَبًا قَالَ هَٰذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَا أُحِبُّ الْآفِلِينَ۔ حضرت ابراہیم علیہ السلام دی قوم جیڑی ہے کدے تاریاں دی پوجا کرنے والے، کچھ تا چند دی پوجا کرنے والے، کچھ سورج دی پوجا کرنے والے، تے حضرت ابراہیم علیہ السلام نے ہن سمجھان واسطے نا اسلوب اختیار فرمایا۔ ابراہیم نے ویکھیا تے آسمان تے ستارے پہ چمک دے نے، فرماندے نے کہ او میرا رب ہے۔ جس وقت دے رات چھپا گئی، چند چڑھ گیا تے ستارے غائب ہو گئے، حضرت ابراہیم علیہ السلام فرماندے ہیں جیڑا غروب ہو جائے، جدے اتے زوال آ جائے، میں انہوں رب مندا۔ بولو بھابیو، جدے اتے موت آ جائے اسی انہوں داتا من دے۔ تانوں کسے نے کچھ نہیں آکھنا، تسی تے بولو جدے اتے موت آ جائے انہوں داتا من دے، انہوں غوث من دے، حاجت روا من دے، مشکل کو شان نہیں جے من دے۔ حضرت ابراہیم علیہ السلام نے جدوں ویکھیا تے چند چمک پیندا ہے، آندے نے میرا رب ایوے، جدوں چند وچ تر گیا فلما رأى القمر بازغا قال هذا ربي فلما أفل قال لئن لم يهدني
عظیم ربی لأکونن من القوم الظالمین فلما رأى الشمس بازغة قال هذا ربی هذا اکبر فلما افلت قال یا قوم انی بریء مما تشركون انی وجهت وجهي للذي فطر السماوات والأرض حنيفا وما أنا من المشركين تے جدوں ویکھیا رات ٹر گئی تے سورج چڑھ پیندا تے چن غائب ہو گیا آندے نے جیڑا غائب ہو جائے میرا او رب نہیں میں اونوں رب نہیں مندا اے سورج چڑھ گیا اے وڈا اے میرا رب ہے تے جدوں سورج بھی غروب ہو گیا تے آندے نے اے میری قوم فلما افلت قال یا قوم انی بریء مما تشركون اے سورج بھی غروب ہو گیا تے جیڑا غائب ہو جائے میں انہوں رب نہیں جے من سکدا اے میری قوم دے لوگوں میں اس شرک تو بری و ذمہ ہاں جیڑا تسی اللہ دے نال جنہ نو شریک ٹھہراندے ہو تے میں کیا انی وجہت وجہیا للذی فطر السماوات والارض میں تے اپنے آپ نو او دے اگے جھکا لیا اپنے آپ نو او دا فرما بردار کر لیا میں اپنا رب اونوں من لیا للذی فطر السماوات والارض جدے اتے زوال نہیں آوندا جیڑا غروب نہیں ہوندا جدے اتے موت نہیں آوندی بلکہ اوتے آسماناں نو بنان والا او زمیناں نو بنان والا او آسماناں دے پیدا کرن والا او زمیناں دے پیدا کرن والا وانی وما انا من المشرکین اے میری قوم میں یکسو ہو کے اپنے رب نو مننا واسطے او دے نال شرک نہیں کردا تے ہن اے قوم دے لوگ نہ آندے نے ابراہیم قومہ اللہ ابراہیم دیا دلیلاں پکیاں نے ٹھوس دلیلاں نے کوئی آ ویکھو غروب ہو رہے نے رب نہیں ہو سکتے تے اے قوم ابراہیم علیہ السلام دی دلیل دا جواب دلیل نال نہیں دے لگ پا ہن ابراہیم نال لڑائی کرنا شروع ہو گیا جھگڑا کرنا شروع ہو گیا وہ لڑائی مشرک دے طرفوں ہوندی ہے موحد دے طرفوں تے میرا یزدانی شہید کہہ رہے ہیں میرا یزدانی شہید کہہ گئے ہیں وہ چھڑے جد لڑائی مشرک دے طرفوں چھڑے جد لڑائی مشرک دے طرفوں خدا نو ملانا محمد نے دسیا دیدار پانا محمد نے دسیا چھڑے جد لڑائی مشرک دے طرفوں خدا نو ملانا محمد نے دسیا دیدار پانا محمد نے دسیا تے قوم جھگڑنا شروع ہو جاندی ہے تے نال دھمکیاں لان لگ پیندی ہے آندی ہے کالا تو حاجونی فی اللہ وقد دانی ولا اخاف ما تشركون به الا ان يشاء ربي شيئا وسع ربي كل شيء علما افلا تتذكرون
وَكَيْفَ أَخَافُ مَا أَشْرَكْتُمْ وَلَا تَخَافُونَ أَنَّكُمْ أَشْرَكْتُمْ بِاللَّهِ مَا لَمْ يُنَزِّلْ بِهِ عَلَيْكُمْ سُلْطَانًا وَأَيُّ الْفَرِيقَيْنِ أَحَقُّ بِالْأَمْنِ إِن كُنتُمْ تعلمون۔ اگر آپ قرآن دے ترجمے تے غور کرنا، توجہ میری طرف کرے ہو جے، اے جدو ابراہیم نے دلیلاں دتیاں نا تے قوم ہن جھگڑان بھی شروع ہو گئے تے نال دھمکیاں لان لگ پئی، اے ابراہیم ساڈے معبوداں نے تیرا ضرور کوئی نقصان کر دینا ہے، جی اج کل تے نہیں آندے دربار سے جاندے نے، خدا دی قسم مینوں سچ بندے نے گل سنائی، آندا بی بی لے کے گیا بندہ دربار سے، آندا تو جا اینو چھڈ جا، تو جا۔ بابا جی یعقوب رحمت اللہ علیہ وفات پا گئے نے، اللہ انہاں دی بخشش و مغفرت فرمائے۔ وہ گل سنایا کرتے سن اور فرمایا کرتے ہیں کہ میرے جانن والے دی گل ہے، کہتے ہیں میں نال ایڈی ایڈی پیر دی اکھ اندروں انہیں دوجی گل نہیں بولنا، دوجی انہیں بڈھی نو دربار سے چھڈ گئی، آندا میں کہا آندا نا انہاں دی نہیں موڑنی، اور تہاڈیاں عزتاں دے لٹیرے تے تہاڈے مالاں دے لٹیرے رب نو جدوں چھڈیا تے رب ذلیل کر کے رکھ دیندا ہے۔ آ ویکھو ہن دھمکیاں لان رہی ہے پوری قوم ہے، آپ بھی لڑتی ہے پہ نال آندی ہے ابراہیم اے جڑے ساڈے کرنیاں والے بابے نے جنہ دیاں تو مخالفتاں پیا کرنا ہے، اے نہ تیرا ضرور نقصان کر دینا ہے۔ تے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے میری قوم دیکھ لوگو والا اخاف ما تشرکون بہ الا ان یشاء ربی شیئا، اے میری قوم دے لوگو جنہاں دے نال جنہاں نو تسی اللہ دے شریک ٹھہرایا تے جنہاں دیاں دھمکیاں مینوں پہلاندے ہو سن لو، اے میرا کچھ بھی نقصان نہیں جے کر سکتے، جو کر دے تے میرا ایک رب کر دے، تو وے بولو کون کر دے؟ میرا ایک رب کر دے، جو کر دے تے میرا ایک رب کر دے۔ وَكَيْفَ أَخَافُ مَا أَشْرَكْتُمْ وَلَا تَخَافُونَ أَنَّكُمْ أَشْرَكْتُمْ بِاللَّهِ، او میں تواڈے کولوں نہیں جے ڈردا تے جنہاں نو اللہ دے نال تسی شریک ٹھہرایا ہے تے جنہاں دے بارے مینوں دھمکیاں پہ لاندے ہو، میں انہاں تواڈے بابیاں کولوں بھی نہیں جے ڈردا، میرا ایک کچھ نقصان نہیں جے کر سکتے تے جنہاں نو اللہ نو چھڈ کے جنہاں نو تسی مشکل بخشا بنایا ہے، اللہ نو چھڈ کے جنہاں نو تسی داتا بنایا ہے، اللہ نو چھڈ کے جنہاں نو پالن والا بنایا جے، اللہ نو چھڈ کے جنہاں نو تساں حاجت روا بنایا جے، اللہ نو چھڈ کے جنہاں نو تسے بگڑیاں بنان والا بنایا جے، اللہ نو چھڈ کے جنہاں نو تسے اپنے نفع نقصان دا مالک بنایا جے۔ سن لو ولا اخاف ولا اخاف ولا تخافون ولا تخافون انکم اشرکتم باللہ ما لم ينزل به علیکم سلطانا، تے جنہاں نو تسی اللہ نو چھڈ کے جنہاں دے اندر جو جو خوبیاں رکھیاں نے رب نے کسے دے بارے میں اے دلیل دتی، ایمان نال دسو رب نے کسے نو مشکل کشا آکھیا، قرآن نے کسے نو غوث آکھیا، قرآن نے کسے نو دستگیر آکھیا، رب نے اپنے علاوہ کسے نو داتا آکھیا، اور رب نے جے آکھیا تے دلیل پیش
کرو ابراہیم علیہ السلام نے جو کیا ہے. میں بھی کہنا کہ ابراہیم علیہ السلام فرماندے نے ما لم ينزل به علیکم سلطانا, کہ رب نے کوئی بھی ایسا حکم نہیں نازل فرمایا کہ کسی نو تسی داتا بنا لو, کسی نو گنج بخش بنا لو, کسی نو رنج بخش بنا لو. رب نے کوئی قرآن دی آیت نازل نہیں کی تھی. اور جے رب نے قرآن دی آیت نازل کی ہے تو کی فرمایا ہے الحمدللہ رب العالمین. فرمایا پالن والا تے کون ہے؟ کون ہے؟ عربی دے اندر آکھیا جاندا رب, تے فارسی دے اندر رب نو داتا کہا جاندا ہے. تے رب کہہ رہا کہ پالن والا کون ہے؟ مالک یوم الدین. اور تے دنیا دے نہیں قیامت دے دن دا بھی مالک ہے. سبحان اللہ. تے ابراہیم علیہ السلام کی فرما رہے نے ما لم ينزل به علیکم سلطانا. اوے کچھ بھی میرا نقصان نہیں کر سکتے جنہ دیا تھی دھمکیاں پہ لاندے ہو, یہ کوئی نقصان نہیں کر سکتے. بلکہ سنو میرا اعلان کیے. اللہ اللہ سپارہ 17واں نکل آیا ہے. سورت دا نام سورہ انبیاء ہے. رب دے قرآن میں کتوں کتوں پڑھا تے میں عقیدہ اپنا تواڈے سامنے رکھ دیواں. پھر بھی اگر تیرے کوئی دل دے اندر دیری رہ جائے, اندھیرا رہ جائے تے تیری قسمت تے مقدر دے سودے نے. حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے او جنہاں دیاں تسی مینوں دھمکیاں پہ دیندے ہو وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ, مینوں رب نے موقع دیتا تے میں انہاں دا ضرور کوئی حل کراں گا. معاہد ہوئے معاہد. کلے ابراہیم نے, باپ بھی کوئی نہیں, باپ بھی دشمن بن گیا ہے, قوم بھی دشمن بن گئی ہے. تو ابراہیم علیہ السلام اور کی فرما رہے ہیں اور جنہ دیا تسی دھمکیاں پہ لاندے ہو لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ, مینوں رب نے موقع دیتا تسی انہاں تو ڈراندے ہو, انہاں دا میں حل کراں گا. اللہ اللہ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ لَأَكِيدَنَّ وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ فَجَعَلَهُمْ جُذَاذًا إِلَّا كَبِيرًا لَهُمْ لَعَلَّهُمْ إِلَيْهِ يَرْجِعُونَ. حضرت ابراہیم علیہ السلام نے یہ دھمکیاں لا دیتیاں. ایک ویلا آیا ایک قوم دے لوگ آ کے تے کہن لگے ابراہیم آنا تینوں اسی اپنے میلے تے لے چلیے. ہیں کی کریے؟ آنا تینوں اسی اپنے میلے تے بھراڈرا لے آئیے. حضرت ابراہیم علیہ السلام نے جان تو نال جان تو ہی انکار کر دیتا. اور گجرا والے دے باسیا ویکھ لے میلیاں والیاں دا تعلق کنا نال. میلے کون مناندے سن, کون کراندے سن؟ تے موحد توحید والیاں دا تعلق کندے نال ہے. اے اپنے اپنے مقدر دا سودا ہے. خدا دی قسم اسی کیوں نہیں جاندے, کیوں نہیں درباراں تے جا کے میلیاں تے لڈیاں پاندے, کیوں نہیں اوتے جا کے تے سیر و تفریح واسطے جاندے, کیونکہ میرے ابراہیم خلیل اللہ علیہ السلام نو وی کے آ گیا. حضرت ابراہیم علیہ السلام نے جان تو انکار کر دیتا. تے اللہ کی فرما رہے نے کہ جدوں اے میلے تے ٹر گیا فراغا الی آلہتہم فراغا الی آلہتہم وقال الا تاکلون. میلہ مکیا تے اے اپنی کھیڈاں دے اندر مصروف ہو گیا. ابراہیم گھر دے اندر آئے کلہاڑا موڈے تے رکھیا تے کتنے ٹر گئے, کتنے ٹر گئے؟ جتھے میلے لگتے. کوئی ناراض نہ ہو جائے, دربار کا نام نہیں لیا ناراض نہ کوئی ہو جائے. ویسے کہنے کے اندر بھی حرج کو نہیں. گیا نا تو ویکھیا بت
انہوں دے سامنے نا طرح طرح کے کھانے پہ کیوں جی حاجی صاحب حلوے بھی ہون گے کھیرا بھی ہون گیا کئی ساڈے بھی دگڑ مگڑ دا یہ نہ کھان اندر کی ہے رج رب دا رضا کی آ ویلا حضرت ابراہیم علیہ السلام گیا نے یہ نہیں آخیا پہلو میں کھا لوا رج لوا نہ اور جیڑا رب کی ناراضگی والا عمل تے کھانا پیش کیتا جاندہ ہے ابراہیم دا عمل دس ہے وہ کھانا بھی کھانا جائز کیڑیاں گلاں دے پیچھے پہ لگے پھر یا سراسر سنگ ہو جا یا سراسر دوگلی پلیتی چھڈ دے جیڑی سبزی پہ آلو نہ ابراہیم علیہ السلام نے جا کے ویکھیا طرح طرح دے کھانے پینے فرماندے نے او تانوں کی ہو گیا الا تاکلون او کھاندے نہیں دے بے کھاؤ انہاں نوں تواڈے واسطے پکے اور جنہ واسطے چلو مان نہیں لیا اور جتھے جا کے دیگاں لے کے جاندے ہو جنہاں نوں راضی کرن واسطے تے کھاندے ہی نہیں آواز کوئی نہیں آئی ابراہیم فرماندے نے مالکم لا تنطقون او کھوندے نے جے کی ہویا تے موت پئی دے میرے گل دا جواب کیوں نہیں دیندے کوئی جواب نہیں آیا فراغ علیہم ضربا بالیمین فاقبلوا الی یذفون حضرت ابراہیم علیہ السلام نے مارنا شروع کر دیتا کواڑا پھڑیا تے کسے دی لت توڑ دیتے کسے دا گاٹا ہی لا دیتا رباں دا حال پیا ہوندا کسے دی لت وڈ دیتے کسے دے باں وڈ دیتے کسے گاٹا ہی لا کے ٹر گیا تے جاندیا جاندیا جڑا بڑا سی نا بت اوتے موڈے اتنے کہاڑا رکھے تے گھر ٹر گیا جدو اے کبڈی کھیلاں تو واپس آئے آ کے تے ویکھدے نے انہاں دے رباں دا برا حال ہویا پیا بھابی دا پھیرا لگ گیا آندے نے انہاں نوں کی ہو گیا اللہ اللہ بولے اور ساڈے رباں نوں کی ہو گیا قالو سمعنا وَتَيَذْكُرُهُمْ يُقَالُ لَهُ إِبْرَاهِيمُ آندے لگدا انجے کہ ایتھے ایک نوجوان جنوں ابراہیم آندے اے اودا کم لگدا اونے کم کیتا قالوا فأتوا به على أعين الناس لعلهم يشهدون قرآن کے دوسرے مقام تے کی آندے نے جمع ہو کے آندے نے اور جمع ہو جاؤ اپنے انہاں رباں دی آپ مدد کرو کی کرو کیسا گندا عقیدہ ہے آندے نہ اپنے رباں نوں آپ بچاؤ تے انہاں دی حفاظت آپ کرو آندے نے کہ ہن پھر کی کرنا چاہیے جمع ہو گیا آندے نے لیاؤ نا ابراہیم علیہ السلام نو لے آئے نا تے ابراہیم علیہ السلام لوکاں دے سامنے کھڑے نے آندے نے قالو انت فعلت هذا بآلهتنا یا ابراہیم اے ابراہیم ساڈے رباں دا اے حال تو کیتا تے ابراہیم علیہ السلام فرماندے نے او مینوں جو پوچھ دے او پہ پاکا اقال بل فعلو کبیرم ھذا فسالم ان کانوا ینطقون او مینوں جو پوچھ دے او پہ انہاں نوں پوچھ لو کہ انہاں دے نال کنے اے حال کیتا تے سر سٹ کے آندے نے ابراہیم تو جاننا ساڈے کنے جوگے ہوندے تے انہاں نال اے ہی حال ہوندا ابراہیم اے بول سکدے اے بولن جوگے نہیں اچھا پھر
ثم نكسوا على رؤوسهم حضرت ابراہیم علیہ السلام نے جدو گل کیتے تے اپنی گردناں جھکائیاں نے تے اپنے جیجی دے اندر آندے نے او تسی کڈے ظالم ہو انہاں نکمیاں نوں پہ پوج دے ہو من کے بھی نا پھر بھی مننے مشرک ہوندا بڑا اڑیا ہڈ درم ہوندا ہے تے حضرت ابراہیم فرماندے نے تھانوں کی ہو گیا نظراں چکاؤ اور نظراں دے نال نظراں ملاؤ دلیل نال دلیل دیو تے نظراں جھکائیاں تے کہندے نے اے ابراہیم تو جاننا ہے ما ہؤلاء ينطقون ہن منیا کی ہے اندر ابراہیم انہاں دے اندر کوئی ہمت طاقت میں بھی کیا کرنا اور جڑا بندہ فوت ہو گیا آپ غسل نہیں کر سکیا ہمت کوئی نہیں اگر مردہ ہے کپڑے آپ نہیں اتار سکیا دوسرے نے پیر صاحب دے کپڑے اتارے کپڑے پیر صاحب دے اتر گئے تھے ہن پیر صاحب غسل کرن جوگے گل غلط ہے غسل کنے دیتا ہے مریداں نے منجی تے کنے پایا منجی چک دے قبرستان کنے کھڑی ہے تے اتنے مٹی کنے پائی ہے اپنے جو کی طاقت قبر دے اندر لیٹن دی بھی طاقت مریداں ہی چک کے پا دیتا ہے ہن مٹی پی گئی تے مشکل کشا بن گئی انا للہ و انا انشاءاللہ بقیہ موضوع آئندہ خطبہ جمعہ سے بیان کریں گے اللہ کے دعائیں جو سنیا اللہ سمجھ کے عمل کی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ